نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسند نبينا مولانا معوانا ملجانا طبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا محمد بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق اللہ مولانا العظیم. دروشی پڑھو بھئی سارے احباب ذرا بلند کر کے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا نبی اللہ. احباب محبت، ذی مرتبت سامعین کرام، مہمانان گرامی المرتبت، ذی وقار علماء حق اہل سنت و جماعت، زیب مسجد صدارت حضرت صاحبزادہ پیر سید محمود احمد رضوی شاہ صاحب، آپ بھی تشریف فرمانے. اہل سنت و جماعتی غیرت مند آواز، پیکر اخلاص و محبت، شیر اہل سنت، مفتی اہل سنت، پاسبان مسلک رضا حضرت قبلہ علامہ مولانا مفتی سمر عباس عطاری صاحب، آپ بھی تشریف فرمائیں. اور بالخصوص انجمن غلامان عشاقان مصطفیٰ، اس گراں دے چھوٹے بڑھے بچے جوان جتنے اس خوبصورت بزم میں تشریف لائے، اللہ سب نو خیر و برکت عطا فرمائے. گفتگو دے ابتداء تواڈے نال ایک گل کردا پیا ہاں کہ تقریر اج میں تھوڑی کرندارا دا رکھدا ہاں تے ہنے تانوں دسیا ہے تاکہ تہاڈا بھی پھر امید دا جڑا نا زاویہ وہ محدود ہی رہے. میرے تو قبل کیونکہ حضرت بہت خوبصورت خطاب فرمایا. فقیر دا عنوان ہے حق چار یار. او بہوا سبحان اللہ. اتنے بڑا مسئلہ ہے بھی حق چار یار کیوں نعرہ لاؤندے ہو. اس بات نو ذہن وچ رکھنا کہ حق چار یار دا نعرہ لانا اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خوبصورت یہی ترتیب احادیث رسول تو بھی ثابت ہے. بس دو چار دیاں گلاں تے پھر ذرا میں تھوڑا مزاج سمجھ ویسا بھئی بات ہے وے. حضرت امام ربانی فرماندے کہ جیڑی ترتیب خلافت ہے وہی ترتیب فضیلت ہے. اور اس باب تے اجماع ہے، یہ بھی کوئی ہواڑا تیر نہیں. بھئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد اس امت اچھے جنے دا نام صدیق اکبر، فاروق اعظم، او بولے جڑا پچھو پکا سننی ہے صدیق اکبر، فاروق اعظم. بات ہے کہ نعرہ تحقیق حق چار یار تے ترتیب ساڑی تا نہیں سجنا. یہ تا جانے کائنات نے خود فرمایا. اگر تسی اجازت دیو تے میں سنوام تے چھیتی چھیتی 5 حدیثاں سنا دیا. بھائی جا آج ٹائم لگنا جی اپنا ذرا جاگ دے ایک شیر تے 5 حدیثاں. سب تو پہلا فرمان جانے کائنات تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کدے بھی مومن سینے دے اندر میرے ابو بکر دا بغض نہیں آ سکتا، میرے عمر دا بغض نہیں آ سکتا، میرے عثمان دا بغض نہیں آ سکتا، میرے علی دا بغض نہیں آ سکتا. ان کیونکہ خطیبانہ لہجے کل کردا وا سوچ فرمایا مومن سینہ ہوئی ہوئے گا کیڑا جیدے وچ حق چار یار دا پیار رہے گا. چلو بھائی تانوں اس حدیث دی سمجھ نہیں آئی تو میں پھر تانوں دوسری حدیث سنا دینا. بولنا پڑنا آدھی تقریر ہو گئی سبحان اللہ دب کے. اوے حق چار یار دی گلاں کرنا میرے نبی کا دوسرا فرمان ہے. سرکار خود فرمایا رحم اللہ، اللہ میرے ابو بکر تے رحم کر.
میرے ابو بکر پہ رحم کر. ہن سبب بھی بیان کیتا. کیوں؟ فرمایا ابو بکر نے اپنی بیٹی دا نکاح میرے نال کیتا. یا اللہ میرے ابو بکر تے رحمت فرما، رحم فرما. کیوں؟ اور ترتیب چیک کرنا صحابہ دے ذکر دی. یا اللہ میرے ابو بکر تے رحمت فرما. کیوں؟ ابو بکر نے اپنی بیٹی دا نکاح میرے نال کیتا. یا اللہ ابو بکر تے رحمت فرما. ابو بکر نے جناب حضرت بلال حبشی نو آزاد کروایا. ہن ذکر کیتا یا اللہ میرے عمر تے رحم فرما. ہن چھتی چھتی گل کر رہا. یا اللہ میرے عمر تے رحمت فرما. میرے نبی نے ابو بکر تو بعد کسی اور دا نام نہیں لیا. اے صحابہ اور بھی سن، پر میرے نبی نے فرمایا اللہ میرے ابو بکر تے رحمت فرما. پھر فرمایا اللہ میرے عمر تے رحمت فرما. کیوں؟ فرمایا میرے عمر آیا تے سارے کافر لمبے پہ گئے تے اسلام نو غلبہ ملیا تے مسلمانہ کھل کے نماز پڑھی تے جدو باری آئی حضرت عثمان غنی دی، پھر میرے نبی حضرت عمر تو بعد نہ کسی اور دا نہیں لیا. فرمایا یا اللہ میرے عثمان تے رحمت کر. کیوں؟ فرمایا جدے تو رب دے فرشتے بھی حیا کردے نے، او میرا یار عثمان ہے. ہن بھی صرف سنی ماں دا پتر بولے گا. عثمان تو بعد میرے نبی نہ کسی دا نہیں لیا. فرمایا اللہ میرے علی تے رحمت کر. کیوں؟ جتھے علی ہوے اوتھے حق ہوے، جتھے حق ہوے اوتھے علی ہوے. نہ بھائی نہ نعرے دا ٹائم کوئی نہیں، نہ چھتی آنے. یہ مطلب ہے میرے نبی نے سب تو پہلے ذکر کیتا کیتا صدیق اکبر. نہ دب کے پھر ذکر کیتا حضرت عمر، پھر ذکر کیتا حضرت عثمان، پھر کیتا ذکر کیتا مولا علی. ہن میں نعرہ لانا نعرہ تحقیق. تو چوڑے جان دیے آنا بھی حق چار یار کتھے انیا ویخ باؤا جتے حق. میں مٹھی سندا جتے حق دب کے لالا جتے حق. نہیں اجے بھی آواز پوری نہیں آئی. پیر علی دا نام لاؤ تے بھائی جان چہرے پتہ لگنا. میں پھر آنا تسی مولا علی کہنا ہے تو میں نہ لینا. حیدر کرار مولا علی، حیدر کرار نہیں اجے آواز تھوڑی. حیدر کرار شیر خدا اجے پچھلے ہاتھ نہیں چکے. حیدر کرار، حیدر کرار شیر خدا، اسد اللہ حل عطا داماد مصطفیٰ صحابہ دا مشیر مصطفیٰ دا ویر. ہن پتہ لگے گا حلال زادیہ دا پیر. بھاؤا جتے حق یہ اپنی آپس دی گل ہے تے جتھے علی بدر ویکھو، احد ویکھو، اور دب کے بولو ہے خیبر تک ہو ہے. شاہ جی ہن تہاڈی زیارت تالا نہ کیونکہ آج کل یہ بھی بڑا بڑا مسئلہ بنیا پھردا ہے. میں کہا جمل اور سفین تو یاد ہے، میں سنانا جتھے علی سی حق اوتھے ہی سی. پر اے دے مقابلے جڑا تو بھونکنا وہ گل اور ہے، وہ مسئلہ اجتہادی ہے. میں کہا جڑا تینوں ایتھے حق نظر آیا تے جدو ابو بکر دے پیچھے علی کھلو گا تیرے پیو نے حق ویکھنا. یہ 25 سال کا زمانہ ہے. حضرت صدیق اکبر فاروق اعظم عثمان غنی شیخ دورانیہ 25 سال اور 25 سال حضرت مولا کائنات نے پہلے ابو بکر کے پیچھے کہا پیچھے اس امام دی اللہ اکبر. پھر عمر دے پیچھے کھلو کے آکھیا پیچھے اس امام دی اللہ اکبر. پھر عثمان دے پیچھے کھلو کے آکھیا پیچھے اس امام دی اللہ اکبر. ماننا پڑے گا خلافت ابو بکر دی ہوئے علی نال ہے، خلافت عمر دی ہوئے علی نال ہے، خلافت عثمان دی ہوئے علی نال ہے. مننا پڑے گا جتھے حق اوتھے علی، جتھے علی اوتھے حق. سنی بولے گا ابو بکر دی خلافت بھی حق ہے، عمر دی خلافت بھی حق ہے، عثمان دی خلافت بھی حق ہے. نعرہ تحقیق. حق چار یار. چلو بھائی جی کوئی مسئلہ ہی نہیں، گلاں کریاں ہو گیاں. تیجی دی گل سنو. اوے ترتیب اسی نہیں لائی ہے، چوڑا مار دے ہو تسی. یہ اس حدیث سے مراد حق چار یار ہے جو میں سنا رہا ہوں. ابو موسیٰ شریف پاک کہندے نے کہ جانے کائنات صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن.
ہوں گل تو لمبی چاری پر چھتی چھتی سنا دینا. کیفیت کی سی کہ ندی نبی کریم صلی اللہ علیہ وسلم پیر رکھے ہوئے سن اپنے تے سرکار فرمایا ابو موسیٰ اشعری بوئے تے چل. حضرت ابو موسیٰ اشعری آندے نے میں حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نال ملاقات فرمائی تے میں اوتھے چلے گیا تے سرکار فرمایا جیڑا آوے نا پہلا پوچھ لیں. اس تو سوکھی تقریر من کوئی نہیں ہوگی. او بھائی جی بوا کڑکایا, حضرت صدیق اکبر آ گئے, بس ہن تقریر بالکل قریب آ گئی. حضرت سیدنا صدیق اکبر آئے تے حضرت جناب ابو موسیٰ نے جا کے عرض کی تھی. اور ترتیب چیک کرنا, حضور باہر ابو بکر آیا ہے, فرمایا جیڑا آیا ہے انہوں سلام بھی کہنا ہے تے نال انہوں کہنا ہے ڈاڈا جنتی ہے. پھر حضرت عمر آئے تے جنت دی خوشخبری, پھر حضرت عثمان آئے تے جنت دی خوشخبری, پھر پیر علی آئے تے جنت دی خوشخبری. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بے ترتیب فرمایا میرا ابو بکر, پھر آن والے عمر, پھر آن والے عثمان. ہوں بھائی جان بالکل سمجھنے کے لیے بات ہے, اگر آپ کو سمجھ آ جائے ترتیب جانے کائنات صلی اللہ علیہ وسلم. ویکھو کیسے میرے رب دا فیصلہ, صدیق اکبر, فاروق اعظم, عثمان غنی. جی اسی اکچار غیر کہہ دیے تو مسئلہ کیڑا ہے, چلو قریب آ. پھر آخری گل سن کہ اور گل مکا دینا وا. اور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نے ایک اونٹ خریدیا, اونٹ خریدیا تے سرکار نے فرمایا بھی پیسے سویرے آ کے لے جائیں. تے وہ پیسے لینے والے نے آخیا ٹھیک ہے. تے جدو اگے گیا تے راہ پیر علی ٹکر پے, پیر علی پیر علی پیر علی پیر علی. بالکل جناب حضرت حیدر پیر علی, حیدر کرار, شیر خدا, اسد اللہ. حضرت پیر علی نے فرمایا ہاں بھائی. انہیں کہا جناب گل ہے پیسے سڑنا, فرمایا سویرے تے اے میرا جناب طے پایا. حضرت پیر علی نے فرمایا ہوں ایک گل سنو, اے حق چار یار کتے لکھا. حضرت پیر علی فرمایا بھی گل ہے کہ زندگی دا تعلق, زندگی موت دا اللہ نو پتا. تے اگر تیرے پیسے صبح تو آیا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو پردہ فرما چکے, تیرے پیسے کون دے گا؟ انہیں کہا گل تالی ٹھیک ہے, پورا بہوا جاگنا ہے, گل تالی. واپس آ گیا, یا رسول اللہ وہ جے سویرے میں آیا تو تسی نہ ہوئے تو پھر میرے پیسے. سرکار فرمایا جے میں نہ ہویا ہاں ہوں چیک کری گئے اہل سنت دا عقیدہ کڈا ڈاڈا. سرکار فرمایا اگر میرے نال ملاقات نہ ہوئی تو پیسے نہیں مردے. ساڈا سجن ابو بکر ہے نا, ساڈا سجن ابو بکر ہے نا بھائی ٹھیک ہے. اے گیا تے حضرت پیر علی پھر چل گئے. حضرت پیر علی نے فرمایا ہاں بھائی جے تیرے سویرے پیسے. سرکار کی فرمایا؟ انہوں نے کہا حضور فرمایا جے میں نہ ہویا تے ابو بکر تو لے لیں. تے پیر علی فرمایا بھی جی ابو بکر دا تینوں پتہ ہے تے جے کل تک ابو بکر بھی نہ ہوئے تے تیرے تو پیسے گئے نا. اے پھر حضور کو آ گیا یا رسول اللہ جے تسی نہ ہوئے تے ابو بکر تے زندگیاں دا مالک تا اللہ ہی ہے نا. تے جے سویرے ابو بکر نہ ہویا تے میرے پیسے. سرکار فرمایا جے میں نہ ہویا تے ابو بکر دے گا, جے ابو بکر نہ ہویا نا ترتیب سونا ہے. فرمایا میرا ہی عمر, میرا. اے پھر واپس گیا. حضرت پیر علی پھر چل گیا. فرمایا بھی ہن آخری گل تے دب کے بولیا جے ایویں مٹھی سن لو. حضرت پیر علی سرکار نے فرمایا کیا نہ ہے؟ انہوں نے کہا جناب جے تسی بھی نہ ہوئے تے پیسے صدیق اکبر دے گا, جے صدیق اکبر ٹر گئے تے پیسے عمر دے گا, تے حضرت عمر بھی ٹر گیا تے ٹر گیا تے میرے پیسے. سرکار فرمایا ہن تیرے پیسے عثمان غنی دے گا. سلامت رہو تے خوش رہو. اینی کو گل اج میں سناونی سی. جانے کائنات صلی اللہ علیہ وسلم دے کول پھر آ کے آندا حضور یا رسول اللہ جے ابو بکر ٹر گیا تے عمر دے گا, جے عمر ٹر گیا تے عثمان دے گا. ہن بھی سارے بولیا جے تے جے عثمان ٹر گیا تے میرے پیسے. فرمایا پھر تیرے پیسے او دے گا جڑا بار بار میرے نال ٹر ہی آندا ہے. ترتیب ہے. اس تو اگے گل سنانا, میرے نبی نے چون کٹھا رکھیا, پھر ایویں رکھیا جویں اسی سناندے ہاں. مسجد نبی کی بنیاد میں حضور نے پہلا پتھر رکھا, رکھ کے حضور نے فرمایا کتھے میرا ابو بکر. پھر میرے نبی نے اپنے پتھر نال صدیق اکبر دا پتھر رکھیا. پھر فرمایا کتھے میرا عمر. میرے نبی نے حضرت عمر دے پتھر, ابو بکر دے پتھر نال حضرت عمر دا پتھر رکھیا. پھر میرے نبی نے حضرت عثمان دا پتھر رکھ کے فرمایا میرے بعد اے میرے خلیفے ہون گے. یہ مطلب
حضور دس گئے نے ابو بکر عمر عثمان علی جدا نہیں نے اج بھی کٹھے نے یہ ترتیب ذہن میں رکھو اور یہ حدیث سے ثابت ہے اسی کون نیا ترتیباں لانے والے ہوئے شریعت یہی ہے میرا دل نہیں مانتا میں کہا تو آدھے دل کا علاج کرا کوئی اے خبردار کو تکڑی ایسی نہیں ہے جو صحابہ کو تولے آل بیت کو تولے کوئی ایسی تکڑی نہیں ہے میں ہن مدینہ شریف تو آیا 2 دن پہلے اوتھے بھی میں نے ایک ساتھی آکھیا مولانا جیڑا غار وچ وی نالے جیڑا غار وچ وی نالے تے مزار وچ وی نالے بس ذرا 2-4 منٹ برداشت کرو جیڑا غار وچ وی نالے تے مزار جیڑا غار وچ وی نالے تے مزار وچ وی نالے تے مزار وچ وی نالے صدیق انشاءاللہ تیرے اوے نانا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم ادھر مفسرین کرام نے فرمایا محمد الرسول اللہ تو مراد میرے نبی نے والذین معه تو مراد ابو بکر ہے اشداء علی الکفار تو مراد عمر بن خطاب ہے پھر اشداء علی الکفار رحماء تو مراد عثمان غنی ہے مولا علی ہے والعصر ان الانسان لفی خسر او زمانے دی قسم انسان خسارے سے اگے سنو الا الذین آمنوا ایدہ تو مراد ابو بکر فعملوا الصالحات تو مراد جناب عمر فتواصوا بالحق تو مراد عثمان غنی ہے اور بھی بولیا جائے فتواصوا بالصبر تو مراد پیر علی ہے والذین آمنوا وحاجروا وجاہدوا فی سبیل اللہ خبردار میرے نبی دے چارے صحابہ سارے صحابہ جنتی نے افضل نے عزت والے نے پر سب تو افضل ابو بکر ہے عمر عثمان علی ہے اور پتہ لگیا جے پاؤا حق چار یار والا نعرہ ماڑی شے لاؤ خدب کے حق چار یار ایک بندہ کھلو گے تسی نعرہ تحقیق لاؤ کھلو گے یا اللہ جڑا جان کے ہولی بولے انہوں چوک ایک محل وہاں تے کھیسیا چوات کڑو نعرہ تحقیق نعرہ حیدری ساڑھا کوئی بھی دانا گڑیا نہیں اس کا مطلب ہے اوہ بھائی جان حق چار یار کی ترتیب ساڑھی نہیں ہے یہ وہی ترتیب ہے جو جانے کائنات آقا نعمت نبی رحمت والی کائنات تو اڈے میرے سردار اور اگلی گل سنو ذخیرہ حدیث میں جب بھی صحابہ کا ذکر آپ کو سننے کا ملے گا حضور سب سے پہلے ابو بکر کا ذکر پھر عمر کا ذکر پھر عثمان کا ذکر پھر علی کا ذکر میں کہا ترتیب مصطفیٰ کی ہے اگر آپ کہیں گے ترتیب میں نہیں مانتا اور پتر بہ جائے میرے ہی نے میں لے کے جاؤں گا بہ جا اگر ترتیب کوئی نہ مانے بھائی جی ہم تو
پہلا نمبر ابو بکر صدیق کا نہیں مانتے تو میں کہا سی تینوں نہیں مانتے. یہ کیڑا ایڈی لمبی چوڑی گل ہے, میں سمجھاتا ہوں. میرے نبی علیہ الصلوۃ والصدیق اکبر فاروق اعظم عثمان غنی کا زمانہ, صدیق اکبر مصلی پہ اپنی مرضی سے نہیں آئے. مسئلہ سن لو, صدیق اکبر مصلی پہ رسول اللہ کی مرضی سے آئے, اور میرے نبی کی ظاہری حیات میں ابو بکر نے رسول اللہ کے مصلی پہ 17 نمازیں پڑھائیں. پھر حضرت عمر آئے, پھر حضرت, اگر مولا علی کو اسی ترتیب سے اختلاف ہوتا تو صدیق اکبر کے خلاف آپ کوئی نماز کھڑا کرتے یا علیحدہ نماز پڑھتے. پھر حضرت عمر آ گئے, علیحدہ نماز علی پڑھتے. اگر اختلاف ہوتا تو عثمان کے پیچھے نہ پڑھتے, علیحدہ پڑھتے. میں کہا بھوا تیرے والا سودا تک گیا ہی فارغ ہویا. یہ پیر علی مگر کھلو کے آکھیا ایتھے ہی حق جے. اب میں ہی فجر دی نماز تواڈے مسیتے پڑھاواں, میں محمد اویس مرتضیٰ تے تسی مگر کھلو جو, تے تواڈی ادوں ہونی جے تسی مینوں امام مننا ہے. 2 رکعت نماز پیچھے تسی مینوں نہ منو تے تواڈی نہیں ہوندی, تے جنہاں دے پیچھے علی کھلوتے رہنے. اور تھوڑا سا دماغ لڑا ہوا ہے دمادم مسکل اندر. اور میں کہا قوالا تو لینا ہی دین ہے. صدیق اکبر کا پہلا نمبر, اور اس ترتیب سے کسی کو خارش نہ ہو. میرے نبی کی زوجہ حرم کی زینت اماں عائشہ صدیقہ سے میرے نبی نے فرمایا انی اخاف ان یتمنى متمنن فیقول قائل اولا ویا واللہ. حدیث کے جملے ہیں, در ریکارڈ لائیو چل رہی ہے. سرکار فرمایا عائشہ لے کے آپ اپنے باپ اور اپنے بھائی نو بلا, میں لکھ کے دینا چاہنا ہوں میرے تو بعد میری مسند دا وارث کوئی اور نہیں ہے, وہ میرا یار ابو بکر ہے. او جیڑا غارف چوی نالے, اجازت دے دیا جو میں نو تھکیا پاواں. جیڑا غارف چوی نالے تے مزار وچ وی نالے, جیڑا سامنے دائیں بائیں والے بندے ذرا دب کے بولو نا. خدا رہے فتنیاں دا زمانہ, ہر طرف بدعقیدگی بدتمیزی پر پائے. کوئی صحابہ نو بھونکدا, کوئی کتا اہل بیت نو بھونکدا. سنی کیڑا ہے جدو گل جناب ابو بکر دی آوے طبیعت راضی ہو جائے, گل جناب عمر دی آوے طبیعت راضی ہو جائے, گل عثمان غنی دی آوے طبیعت راضی ہو جائے, گل پیر علی ساڈا کچھ کو جلی نہیں, ساڈا سب کو جلی ہے. پر میں چرسی ملنگ نہیں ہاں, میں بھنگی ملنگ نہیں ہاں, میں کڑے پان والا ملنگ نہیں ہاں, میں جھولے لال ملنگ نہیں ہاں. کیوں اسی علی پاک نو انجی من دے ہاں کیویں جے میں سانو شریعت نے ترتیب دیتی ہے. پہلے امامت و خلافت ابو بکر, پھر عمر, پھر عثمان, پھر علی. دسوئے جنہاں نو امام علی منیا میں کیوں نہ مننا, جنہاں دے پیچھے حسن کھڑے ہو کے امام من دے رہنا میں کیوں نہ مننا, جنہاں دے پیچھے حسین جا بادشاہ ہوندا سی پیچھے اس امام دے میں کیوں نہ مننا. او کون ہے جیڑا غارف چوی نالے, یا اللہ جڑا اونچی پڑے اسے سال مدینہ طیبہ جائے, میرے نبی دے روزے دے سامنے کھڑا ہو کے آکے جیڑا غارف چوی نالے تے مزار چوی نالے. او بے گوڈے تے ہاتھ رکھے, جیڑا غارف چوی نالے تے مزار. اس اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن الا اللہ معنا. غار وچ ویکھے گا تے ابو بکر نظر آئے گا, مزار وچ ویکھے گا تے ابو
بکر نظر آئے گا، اور مسلح تے ویکھے گا تے ابو بکر نظر آئے گا، منبر تے ویکھے گا تے ابو بکر نظر آئے گا، خلافت تے ویکھے گا تے ابو بکر نظر آئے گا۔ کافر جیڑا غار وچ وی نالے تے مزہ میرا دل کردا تواڈے تے پھل سٹاں دب کے بولو جیڑا غار وچ وی نالے جیڑا غار وچ وی نالے تے مزہ اصغر ویکھیا ہی کہ نہیں، جیڑا غار وچ وی نالے تے مزہ وچ وی نالے صدیق انشاءاللہ تیرے صدیق انشاءاللہ تیرے رتبے اجے گوڑے تے ہاتھ نے ایڈے کمزور گوڑے تیرے صدیق انشاءاللہ تیرے رتبے دی خیر ہووے صدیق۔ اس کا مطلب ہے حق چار یار کا نعرہ لگانا ہوں تو مینوں ہی بھول گئی یاریاں دا پورے شعر سنا لو۔ اچھا بہ جا اگلا شعر یہ ہوں پہلا تسی دو سناؤ گے پھر میں سناواں گا۔ کڈا میں نے تھڑکاتا ہے تسی دوبارہ یار ہوں مولا حسین دی منقبت سناواں گا، پہلا تو مینوں باقی نہیں مطلب کوئی شعر نہیں بھولے پچھلا کچھ جاندا ہے اگلا کچھ جاندا ہے نہیں ہوں پورا یار تو ذرا یار کوئی تسی ویکھ لو نا میرا بھرا ہے تقریر ساری وجان دے چکر جے مینوں شعر ایک جنا سنا دے میں تانوں سنا دیاں اگے کیسے کروں بیان عظمت حسین کی دیکھنی ہے حشر میں عزت حسین کی یہ شعر ہے دے نال دا نہیں اور تقریر سنی تو وہ جڑی سنی ادوں تو بھیا تو مینوں سنا دے یار نہیں میں پڑھیا شعر لیکن ہوں اس لیے میرے یاد نہیں سن تو اتنا پتا ہے اس ویڑے نو مننا ہوئے تو پھر بریلی والے بابے دا بوہا کھڑکاؤنا پینا سانو حاکمہ شاکمہ دے نہیں کلام ہوندے سانو اینا کو ہوندا ہے بے اجازت جن کے گھر بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں شیر ویکھاں گا قدر والے جانتے ہیں قدر روشان اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم دشمنا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ اب بھی سخی کے ہاتھ کی تمہیں ہے 400 صدیوں سے بٹ رہا ہے خزانہ بس فقیر اپنی بات اسی بات پہ یاد
गई मुझे होना ਹੁਣ ਤਾਂ ਨਹੀਂ ਯਾਦ ਆ ਗਿਆ कैसे करूं बयान में अजमत हुसैन की अजल से जागीर है जन्नत हुसैन की और गर्दन को चूमते थे आका शब्बीर की जुल्फों से खेलना थी आदत हुसैन की ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਕਿਵੇਂ कैसे करूं बयान में ਇੱਥੇ ਖਲੋਤਾ ਰਹਿ कैसे करूं बयान में अजमत हुसैन की सुभान अल्लाह ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਆਖਿਆ ਅਸੀਂ ਕਿਸੇ ਪਾਸੋਂ ਲੱਗੇ ਵੱਜੇ ਨਹੀਂ ਪਾਟੇ ਸ਼ਾਹ ਲੋਟੇ ਸ਼ਾਹ ਨਾਗੇ ਸ਼ਾਹ ਕਾਗੇ ਸ਼ਾਹ ਚਮਨ ਸ਼ਾਹ ਉਹ ਮਰਾਸੀਓ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੋਵੇ ਓਏ हैं बाकी गल नहीं मैं करदा हैं ना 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 जेड़ा साहबा नू पै जाए मैं उन्हें तीला नहीं मनदा एहसान मानता है ज़माना एहसान मानता है ज़माना हुसैन का हूरो मलक ने गाया तराना हुसैन का। हक चार यार का लफ्ज बोलना ये कोई हमारी तरफ से नहीं है बल्कि ये रब का कुरान से भी साबित रसूलुल्लाह की हदीस से भी साबित है। मैंने आपको 5 हदीसें सलमान पे सुनाई हैं। कान सलफ युअल्लिमूना औलादहुम हुब्ब अबी बकर व उमर व उस्मान कमा युअल्लिमूना सूरत मिनल कुरान। चले असी फरमाया ये हक चार यार की मोहब्बत के जाम अपने बच्चों को पिलाया करो। क्यों? फरमाया सूफिया उलमा असलाफ बुजुर्ग फरमाते हैं हम अपने बच्चों को अबू बकर उमर उस्मान और हैदर की मोहब्बत इस तरह सिखाया करते थे जिस तरह कुरान की सूरत सिखाई जाती है। ते बाकी भाईजान साडा कोई तारफ पूछे ते एडा कोई तारफ है असी तो हजूर दी आले बैत दे दर्द दे कुत्ते हैं ना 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 खानू वो बंदा वारे च ही नहीं जेड़ा मिजाज समर साहब तो ठंडी ठंडी जी गल कर गए ने तो मैं भी चलो ठंडी ठंडी करना मां असी तोलना है उन्हां दे बख्तां नूं जल्दी क्यों कर रहे हो लम्हे वास्ते सोचो। ओए जिस बंदे नूं वजू दा पता नहीं ठंडा पानी ना होवे ते ओ जनाब मसीह गर्म पानी ना होवे ते फजर वेले उठ के मसीते नहीं जांदा वो तोलदा है अबू बकर नूं वो तोलेगा हजरत उमर को वो तोलेगा हजरत उस्मान को। ये मेरे बंदे हाथ हैं अदब शियार है आले सुन्नत का। जब सहाबा की बात आए आले बैत की बात आए औलिया अल्लाह की बात आए बस उन्होंने तोलना नहीं इंज हो जाना जनाब साडी औकात की है तुहाडे वक्तां नूं तोलीए। शाह साहब जी नूं कलमा पढ़ा देण वो आंदा भाई मैं बड़ा पक्का मोमन हाँ महमूद शाह कलमा पढ़ाया है ते जिन्हां नूं कलमा हजूर पढ़ाण तरबियत हजूर करन हजूर दी सोबत विच बैठ। खबरदार किसी नकीब नात खां खतीब पीर तो ब्लैकमेल नहीं होना जिहड़ा अकीदे दा गद्दार होवे। तुसीं खुद बड़े सियाणे हो उस मौलवी दी तकरीर सुनो उस पीर दी बैत करो उस दात खां नूं बुलाओ जिहदा अकीदा ठीक है। अकीदा किदा ठीक है जेड़ा हजूर दी जिस भी निस्बत दा जिक्र करेगा ओदा चेहरा खिलिया खिलिया लगेगा पता लगेगा अंदरों पालिश नहीं होया एक 2 नंबर माल नहीं है अभी जनाब चलना चेहरे तो पता लगे भी बंदे दा मन भी राजी है ते तन भी राजी है। अल्लाह हजूर दी हर निस्बत दा अदब अता फरमाए। नारा तहकीक नारा हैदरी नारा हैदरी।